جی، السلام علیکم۔ Thank you very much. جیہڑے لاہور دے صحافی آ گئے، پنجابی مدے دے اتے اینے وی بہت زیادہ نیں، شاید اس توں وی گھٹ ہی ہونے چاہیدے نیں۔ پنجاب دے وچ جیہڑیاں لوٹ دیاں کاناں پنجاب چ نیں، لیکن اوہ لوٹ جیہڑا حلال گھٹ ہی ہوندا اے۔ اوہ چاہے ساڈے دانشور ہون، شاعر ادیب ہون، وکلا حضرات ہون، پنجابی صحافی ہوئے جیہڑا اردو آئے سی، سانوں ہمیشہ ہی گلہ رہیا اے۔ ایہناں نوں سارے جہان دی خبر ہوندی اے، اپنی خبر نہیں ہوندی۔ اور ایہناں دا جیہڑا عزت بے عزتی دا مسئلہ اے، اوہ یو پی سی پی نال ہی جڑیا اے، گنگا جمنا تہذیب نال، گھر توں بے خبر نیں۔ بہرحال، thank you very much. اسیں جی پنجاب نیشنل موومنٹ، پنجاب لوک لہر، جج ادبی گھر جھنگ، چنیوٹ توں اک تنظیم اے، سلیم چھٹہ صاحب نیں، اوہ کردے نیں جھوک پنجابی دے نام نال۔ اوہ نیں۔ اسیں ایہہ پنج تنظیماں جیہڑیاں نیں، ساڈے نال چار تنظیماں اور پنجویں پنجاب نیشنل موومنٹ جماعت، اسیں بائیکاٹ کر رہے ہاں دا پنجابی لینگویج موومنٹ فنڈ۔ نذیر بھوٹ صاحب، جیہڑے کہ بہت ایکٹیو اور بہت سینئر پنجابی سیوک رہے نیں ہمیشہ توں، اوہناں نال بڑی جزب اے۔ اسے طرح قسم مبارک بٹ صاحب، بہت ہی سینئر پنجابی سیوک، ساری حیاتی اوہناں پنجابی زبان دی خدمت واسطے گزاری۔ اسیں ایہہ ساریاں تنظیماں نوں لے کے تے ایہہ دسنا چاہندے ہاں پنجابیاں نوں اور قوم نوں کہ ایہہ ثقافتی دہشت گردی ہو رہی اے، پنجابیاں نوں آپس چ لڑان دی سازش ہو رہی اے، پنجاب نوں ونڈیا جا رہیا اے لہجے دی بنیاد تے علاقیاں دے وچ، ریجنز دے وچ۔ جدوں سندھ دے وچ کلچر ڈے ہوندا اے تے کدی کسے نے سنیا کہ اوتھے جنوبی سندھ دا علیحدہ تے وسطی سندھ دا علیحدہ کلچر ڈے منایا جائے؟ کدی کسے نے سنیا اے کہ تھریاں the culture علیحدہ منایا جائے اور 2.5-3 کروڑ جیہڑے مہاجر بیٹھے نیں اردو سپیکنگ، اوہناں the culture day علیحدہ منایا جائے اور سندھیاں دا علیحدہ منایا جائے؟ ایہہ دہشت گردی عثمان بزدار ایتھے کر رہیا اے اور عمران خان دی جماعت ایتھے کر رہی اے۔ اور ایہدے افسوس سانوں اس گل دا اے کہ مین سٹریم جماعتاں چوں کوئی وی ایہدی مخالفت نہیں کر رہیا۔ 372 دا پنجاب اسمبلی the house اے، 62% دا ایہہ صوبہ اے، 148 ایم این اے نیں تے ہزاراں صحافی نیں، ہزاراں وکلا نیں۔ کوئی ایہہ خیال نہیں کر رہیا کہ جس مٹی نے اوہدے پیو، دادے، پردادے نوں پالیا اے، سانبھیا اے، اوہدا قرض ادا کرن دی کوشش کرے۔ اوہ اردو دی غلامی کیتی جاندا اے، اوہ انگریزی دی غلامی کیتی جاندا اے۔ اوہ برٹش راج the agenda سی پنجاب نوں ونڈن دا، اور پہلی ونڈ 47 چ ہوئی۔ اس توں بعد اوہ دوسری ونڈ پارلے پاسے ہندوستان چ اوہناں کیتی، تن ٹوٹے اوتھے اوہناں کر دتے، ہماچل وکھرا کرتا اور ہریانہ وکھرا کرتا۔ اسے بنیاد تے جیویں اج ایتھے اک جھوکی زبان سرائیکی، ایہنوں زبان قرار دتا جا رہیا اے۔ مینوں کوئی پارلیمنٹیرین دسے، رضا ربانی بہت سینئر پارلیمنٹیرین نیں، اعتزاز احسن صاحب، اور ایہہ سارے ہی دسن مینوں رل کے کہ ایہہ سرائیکی علیحدہ زبان اے، ایہہ پاکستان دی پارلیمان چ، پاکستان دی اسمبلیاں چ کس دن اس مدے دے اتے ڈیبیٹ ہوئی، اس بنیادی مدے دے اتے، جیہڑی کہ زبان 1982 چ جنرل ضیاء دے مارشل لا دے دوران جیہنوں سرکاری حیثیت دتی گئی، اوہ کس بنیاد تے، کس طرح تسیں اوہنوں سرکاری حیثیت دے کے بیٹھے ہوئے ہو، کس طرح تسیں اوہنوں اک وکھری زبان تسلیم کیتا ہویا اے؟ کس جگہ تے تسیں کوئی نیوٹرل ڈیبیٹ جنریٹ کیتی لنگوسٹ دی، کہ جتھے ایہہ دنیا دے غیر جانبدار ماہرین نوں بلا کے، ماہرین لسانیات نوں بلا کے تسیں ایہہ بحث کردے ہو کہ سرائیکی جیہڑی اے وکھری زبان اے؟ ایہہ سدھی سدھی کانسپریسی اے۔ ایویں جیویں ڈوگری نوں ہندوستان چ وکھری زبان قرار دے دتا گیا، حالانکہ ڈوگری ڈائلیکٹ پنجابی دے بنیادی اور خالص ترین ڈائلیکٹس دے وچوں شامل سی۔ اسے طرح ملتانی، ریاستی اور ڈیروی، ایہہ خالص ترین ڈائلیکٹس دے وچوں شامل سن پنجابی دے۔ پنجابی زبان دے 34 ڈائلیکٹ نیں، جنہاں دے وچوں ایہہ خالص ترین ڈائلیکٹس نیں پنجابی دے۔ ایہناں نوں اکٹھا کر کے اور اک سرائیکی ناں دے دتا گیا اے، اک سندھی دے مشورے، اک سندھی نے ایہہ ناں رکھیا پنجاب چ آ کے سرائیکی دا۔ میں تھوڑے دن پہلے تاج حیدر صاحب the interview کیتا اور اوہناں اقرار کیتا کہ ہاں، میں نے بنائی ہے پنجاب کی پالیسی پیپلز پارٹی۔ ہن پیپلز پارٹی دا قمر زمان کائرہ دسے، چوہدری منظور دسے، ایہناں دے سراں چ دماغ نہیں، ایہہ پنے نیں؟ ایہناں دے سراں چ توڑی بھری اے کہ ایہہ نہیں پالیسی بنا سکدے؟ ایہہ کراچی بیٹھا بندہ پنجاب دی پالیسی بنا رہیا اے۔ تے اسیں کیویں نہ سمجھیے کہ پنجاب دے خلاف سازش ہو رہی اور نون لیگ چپ اے ایہدے اتے۔ ایہدے اتے تحریک انصاف دا جیہڑا پنجابی MNA، MPA، اوہ چپ اے۔ کیوں؟ لیاقت بلوچ صاحب نے کدی زندگی چ اوہناں پنجابی دی گل نہیں کیتی۔ ہمیشہ اوہناں جدوں وی گل کیتی، اردو دی گل کیتی۔ جماعت اسلامی پوری دی پوری نے ساری حیاتی ایہناں اردو دی گل کیتی۔ اور تھوڑے دن پہلے جدوں اوہناں دیکھیا کہ ہن ایہہ سازشی تحریک جیہڑی اے جڑ پکڑن لگ پئی اے اور سٹیٹ سپانسرڈ ہو گئی اے، سرکاری سطح تے، ریاستی سطح تے اک ثقافتی دہشت گردی ہو رہی اے کہ جتھے سرائیکی کلچر ڈے علیحدہ منایا جا رہیا اے جنوبی پنجاب دے ناں تے، اور ایتھے وسطی پنجاب دے پنجابیاں نوں علیحدہ کیتا جا رہیا اے، مطلب پنجابیاں نوں لڑایا جا رہیا اے۔ اوتھے اوہناں کہیا جی تہاکوں سرائیکی آندی؟ او بھائی صاحب، تسیں ساری عمر لاہور چ دولت کمائی، میں پلیز کمپلیٹ کر، تسیں دولت کمائی، لاہوریاں تہانوں عزت، شہرت، دولت سب کجھ دتا پنجابیاں نے، تہانوں کدی پنجابی دا خیال نہیں آیا۔ تسیں ہمیشہ اردو دے وکیل بنے رہے۔ ہن آ کے تسیں فوری طور تے نسل دی بنیاد تے، کیونکہ میں اک پنچ لائن تہانوں شیئر کردا جاں، ایہہ سرائیکی تحریک نوں لے کے چلن والے مور دین لوک، 90% لوک جیہڑے نیں اوہ بلوچ نیں۔ اور ایہہ لیاقت بلوچ صاحب دی ایہہ سٹیٹمنٹ میں نسل پرستانہ سمجھنا واں۔ پنجابی یا اس جھوٹی سرائیکی زبان دی نسبت میں نسل پرستانہ، اوہناں اپنے آپ نوں اپنے بلوچ ہون نال جوڑیا اے، کیونکہ اس تحریک دے پچھے تسیں سروے کنڈکٹ کرا لو، بلوچ نیں۔ اور بلوچ وی اوہ نیں کہ جیہڑے قبضہ گیر نیں، جیہڑے 300 سال پہلے ایتھے آ کے آباد ہوئے نیں۔ اور ایہہ بلوچ اور اوہ بلوچ جیہڑے پنجابیاں دیاں لاشاں بھیج رہے نیں پنجاب چ، ایہہ سارے اکو کجھ نیں۔ ایہہ اندر ساڈی بولی ملتانی، اور ملتانی ہی اک تاریخی ڈائلیکٹ اے جیہدا تاریخی کتاباں چ ذکر اے۔ سرائیکی دا ذکر تاں 1962 توں پہلے کتے ہے ہی نہیں۔ خواجہ فرید اپنے آپ نوں پنجابی کہندے نیں، پنجاب دے ست صوفی اپنے آپ نوں پنجابی کہندے نیں۔ پنجاب دے ست صوفیاں دا پورا دا پورا کلام جیہڑا اے، اوہ پنجاب دے تمام ڈائلیکٹس نوں اوہناں ورت کے لکھیا۔ ایون بابے گرو نانک دا، اوہدے چ سارے ڈائلیکٹ جنے وی نیں، پہاڑی ہو گیا، ملتانی ہو گیا، ڈیروی ہو گیا، ماجھی ہو گیا، 34 ڈائلیکٹ نیں، تقریباً سارے ڈائلیکٹس اوہناں ورتے نیں۔ اوہی اوہناں دا کلام ہی سینٹرل ڈائلیکٹ اے۔ ایہہ وچوں سازش دے تحت، اور سازش وی کیہدی اے، شرم والی گل اے کہ ایہہ سازش برٹش سامراج دی اے۔ ایہہ کالونیل پیریڈ دی اے، کیونکہ پنجاب سب توں آخر چ بٹیا ہویا اے۔ اس وجہ توں پنجاب نوں تقسیم در تقسیم در تقسیم در تقسیم کرن دی سازش چلدی ہی جا رہی اے، چلدی ہی جا رہی اے۔ اج ایہہ جنوبی پنجاب بنا رہے نیں، کل نوں اپر پنجاب ہوئے گا، فیر اک شمالی پنجاب ہوئے گا۔ ایہہ گدھاں نیں، ایہہ ولچرز نیں، ایہہ کلچر ڈے نہیں، ایہہ ولچرز ڈے۔ اور ایہہ جیہڑیاں گرجاں نیں نا، گرج تہانوں پتہ اے، تہانوں گرج دا نہیں پتہ ہونا لاہوریاں نوں تاں، پنجابی بڑی تھوڑی آ۔ گرج ولچر نوں کہندے نیں، چیل نوں کہندے نیں۔ ایہہ گرجاں نیں، ایہہ بوٹیاں کرن تے بیٹھیاں نیں پنجاب دیاں، پنجاب دھرتی ماں دیاں بوٹیاں کرن واسطے بیٹھیاں نیں۔ اور جیہدے وچ جیہڑا اقتدار پرست سیاستدان اے، پاور پالیٹکس والا، اوہ وی شامل اے، جیہدے وچ ساڈی اسٹیبلشمنٹ دی وی آشیرواد شامل اے اوہناں نوں، اور سٹیٹ بیکنگ شامل اے۔ کس بنیاد تے شامل اے؟ اج تک ایہناں کوئی غیر جانبدار ایہدے اتے ڈیبیٹ نہیں۔ تسیں مینوں دسو، تہاڈے کسے چینل نے، تسیں پنجابی جنے بیٹھے ہو ایتھے صحافی، دسو، تسیں ایہہ سوال کنی واری پچھیا اے کہ ایہہ کس بنیاد تے وکھری زبان اے، کس بنیاد تے؟ دیکھو، زبان وکھری جدوں اوہ کر دیندے نیں نا، تے فیر اوہ کہندے نیں ایہہ کلچر وی وکھرا اے۔ جدوں کلچر وکھرا کر دیندے نیں، فیر اوہ کہندے نیں ایہہ دھرتی وی وکھری اے۔ فیر ڈیموگرافی وی بدلنی شروع ہو جاندے نیں۔ ساڈی تے ایہناں نے ڈیموگرافی وی بدلنی شروع کیتی اے۔ ملتان، جیہڑا پشاور اے، اوہ پنجابیاں دا شہر سی۔ سب نوں پتہ، 1901 تے پنجابیاں دا شہر۔ برٹش سامراج نے اوہنوں ونڈیا۔ جی، جی۔ گلاں تسیں کرن ڈئے۔ معاف کرنا، تسیں جیہڑیاں گلاں کر رہے او جی۔ پہلی گل تے ایہہ کہ سندھ سویلائزیشن نوں، وادی سندھ نوں تسیں پتا نئیں کتھے کتھے گھما کے پہنچا دتا اے۔ اسیں سارے سندھ سویلائزیشن دے لوک آں۔ وی کلام نئیں پتا تہانوں؟ ٹھیک اے نا، ہڑپہ وی اوہدے چ آندا اے۔ ہڑپہ اوہدے چ نئیں آندا، ہڑپہ 1921 چ سب توں پہلے دریافت ہویا۔ اچھا، ہاں، تہاڈے نال میں بحث نئیں کرنا چاہندا۔ تسیں ایہہ دسو کہ کل پنجابی کلچر ڈے منایا جا رہیا اے۔ تہانوں پنجابی کلچر ڈے تے اعتراض اے یا سرائیکی، کیونکہ سرائیکی ڈے تے نئیں منایا جا رہیا، کل پنجابی کلچر ڈے منایا جا رہیا اے۔ تسیں پنجاب دی گل کرن ڈئے او تے تسیں اوہدا بائیکاٹ کرن دی وجہ؟ میرے کول اشتہار موجود نیں، ایہہ سٹیٹ سپانسرڈ دہشت گردی دے، کلچرل ٹیررزم دے، جتھے ایہناں علیحدہ سرائیکی کلچر ڈے منایا اے۔ میرے کول اخباراں چ چھپے ہوئے پبلشڈ اشتہار موجود نیں۔ ایہہ کس قانون دے تحت، کس دستور دے تحت منائے جا رہے نیں، کس دستور دے تحت سرائیکی کلچر ڈے؟ اک اوہدے چ لکھیا گیا اے، اک گورنمنٹ ولوں چھاپے گئے اشتہار چ، تسیں مینوں دسو نا جواب۔ سر، ایہہ اوہ بحثاں ہیگیاں نیں جیہڑیاں یونیورسٹی لیول تے۔ نئیں، نئیں، نئیں۔ صرف ایہہ دسو، کل پنجابی یونیورسٹی لیول، یار، تسیں تے اوہ جیہڑا کی اے، مراد راس اے، منحوس راس، اوہدے والی گل کر رہے او۔ اوہ دنیا دی نام اوہنے کہہ دتا کہ ایہہ علاقائی زبان اے، تہاڈی قومی زبان 21ویں نمبر تے۔ پنجابی کلچر ڈے منایا جا رہیا اے۔ ہاں جی۔ تسیں بائیکاٹ، تسیں اپنے آپ نوں پنجاب دا کہندے وی پئے او، تسیں سارے پنجابی او۔ تے تسیں پنجابی کلچر ڈے the boycott کرن، سمجھ نئیں آ رہی گل۔ تسیں سرائیکی دے نال دشمنی اپنی جو وی کرنا چاہندے او کرو، لیکن کل دا پنجابی کلچر ڈے، کل the boycott تسیں کیوں کر رہے او؟ اور ریاست دی جتھے تک گل اے، اگے نال پنجاب حکومت ہن تہانوں سپانسر کر رہی اے۔ سندھ دے سندھی کلچر ڈے منایا جاندا، سندھ گورنمنٹ مکمل طور تے سپانسر کردی۔ اوتھے تاں کوئی گل نئیں کردا کہ ساڈے نال کوئی ایتھے ریاستی دہشت گردی ہوئی اے۔ ٹھیک اے نا؟ تسیں ایتھے اک سیکنڈ، اک سیکنڈ، اک سیکنڈ۔ تہاڈا ایجنڈا کی اے؟ تسیں اپنی گورنمنٹ ایجنڈا دس رہے آں، اپنی نئیں گورنمنٹ۔ ڈے منایا جا رہیا، اوہدے چ اوہی لوک رقص ہون گے، او بھائی، اوہی چھابیاں۔ او جا کے تسیں جنوبی سندھ دا، وسطی سندھ دا، بھائی جان، گل تہاڈا ایجنڈا، او ساہ لو، ساہ لو۔ جنوبی سندھ دا، وسطی سندھ دا علیحدہ کلچر ڈے منایا جاندا اے؟ سر، کل نئیں، نئیں، میری گل دا جواب دیو۔ اپنا علم تے پنجابی کر کے جواب دیو۔ سرائیکی جدن منایا جاندا، تسیں آ جانا۔ نئیں، نئیں، تسیں جس دن سندھ دے وچ شمالی سندھ دی گل کرو، جس دن سندھ سرائیکی ڈے منایا جاندا اے۔ نئیں، نئیں، میں اس گل دی گل، پہلے تسیں میری گل دا جواب دیو۔ جس دن، سر، مطلب، اسیں بچے نئیں۔ دسو نا۔ ٹھیک اے۔ تسیں سانوں بچہ بنا رہے او۔ اسیں تہانوں نئیں بچہ بنا رہے، تسیں بنے ہوئے او۔ کل دا پنجابی کلچر تسیں بنے بنائے او۔ وجہ کی کوئی پنجابی کلچر ڈے تے government Punjabi culture day, government of Punjab he Saraiki culture day منا رہی، گورنمنٹ آف پنجاب۔ میرے کول پبلش اشتہار اے۔ ایہہ میں دکھا دینا تہانوں، ایہہ میں نیوز پیپر وچ گورنمنٹ آف پنجاب ولوں چھپیا پبلشڈ ایڈ میرے کول پیا اے۔ پنجاب دے تحریک انصاف دے ووٹر ٹھیک اے، یا سرائیکی۔ کل ڈے منایا جا رہا پنجابی کلچر ڈے۔ کل آپ بائیکاٹ کیوں کر رہے ہیں کل کا پنجابی کلچر ڈے؟ اس واسطے کر رہے آں کہ اک ہور چیز وی تہانوں دس دیاں۔ پنجابی کلچر ڈے تاریخ چ ہزاراں سال توں یکم بیساکھ دے نال جڑیا ہویا اے۔ ٹھیک اے، اس گل دا میں جواب دیاں۔ ایہہ کی کانسپیریسی ایہنوں بیساکھ چ لیانا، کیونکہ اوہ برانڈڈ پنجابی کلچر ڈے سی، بیساکھی میلے نال جڑیا۔ ایہناں لچ تلنا دے وچ سرائیکی والا، ایہہ لہٰذا ایہناں ایہنوں چیتر چ لیا۔ ٹھیک اے، ساڈا ایہہ مطالبہ اے کہ ایہنوں یکم بیساکھ دی اناؤنسمنٹ کرے گورنمنٹ آف پنجاب کہ بیساکھی میلے دے نال پنجاب the culture دیہاڑ منایا جائے۔ یعنی تسیں ایہہ جیہڑا کلچر ڈے اے، اک گل تے ایہہ کہ ساریاں جیہڑیاں پنجابی تنظیماں سیگیاں، ساریاں پنجابی تنظیماں نے حکومت نوں ڈیمانڈ کیتی سی، پاکستان پنجابی ادبی بورڈ نے اناؤنس کیتا سی، نال خلاف وی ہویا اوہناں دے، اور جتنے پنجابی اخبارات، بھلیکھا لکائی دوویں، اور میجورٹی پنجابی تنظیماں ساریاں نے 14 مارچ نوں پنجابی کلچر ڈے فائنل کردے ہوئے درخواست کیتی سی حکومت نوں کہ ساڈے نال کوآپریٹ کرو انسٹیٹیوشنل لیول تے۔ گورنمنٹ نے اوہدے جواب دے وچ اک نوٹیفکیشن جاری کیتا کہ ایہنوں منایا جائے۔ تہاڈے ولوں وی اودوں اک ڈیمانڈ آئی سی تہاڈے کہ ایہنوں بسنت دے اتے پنجابی کلچر ڈے کر دیا جائے۔ تہاڈی جیہڑی ڈیمانڈ سی اوہنوں باقی پنجابیاں نے نئیں اس لیول تے جا کے سپورٹ کیتا۔ تے ساریاں جیہڑیاں اکثریت، تہاڈے فیس بک تے ہالے وی موجود نیں، تسیں کہیا سی میری رائے دے وچ پسند ہو سکدا۔ چلو ٹھیک۔ رائے ہونا اور ڈیمانڈ ہونا۔ رائے سی نا اس ٹائم ساریاں دی۔ کجھ لوکاں نے کہیا یکم وساکھ نوں۔ اوہ لڑ رہے سن تے اودوں اک گل ہوئی سی، ایہہ کانسپریسی اودوں سرفیس نہیں سی ہوئی۔ اچھا، اودوں یکم وساکھ دی گل وی ہوئی، کجھ دوستاں نے کیتی۔ گورنمنٹ دے کولوں پنجابی تنظیماں نے خود پنجاب کلچر ڈے they الفاظ دی درخواست دے کے اوہنوں کرایا۔ سرائیکی کلچر ڈے 6 مارچ نوں، بلوچ کلچر ڈے، پنجاب کلچر ڈے توں بہت پہلے توں منایا جا رہیا، جدوں دا گلزار وزیراعظم نے۔ سرائیکی کلچر ڈے we منایا گیا سی پچھلے سال وی، اس سال وی منایا گیا۔ پنجاب کلچر ڈے جیہڑا 14 مارچ نوں پنجابی تنظیماں دی ڈیمانڈ تے گورنمنٹ نے اوہناں نوں دے دتا۔ اج سارے پنجاب دے وچ ڈی سی پگاں بنھ کے بیٹھے آ پنجاب کلچر ڈے واسطے، اور پنجابی پگ سپیشلی اوہدے وچ الفاظ اپروو کیتے۔ فیر تہاڈے دوستاں نے کہیا، سمجھ ایہہ نہیں آندی۔ ہاں، سوال ایہہ ہے کہ فیر تسیں اوہنوں کیوں نہیں؟ ظاہری گل ہے کہ جدوں اک پنجابی تنظیماں دی ڈیمانڈ تے کلچر ڈے منایا جا رہیا، جیہڑا لوگو پچھے تسیں کراس کیتا ہووے پنجابی تنظیماں دا، مخالفت دی وجہ کی ہے؟ لما بڑا ہو گیا۔ ہاں، سوال ایہہ ہے کہ پنجابی تنظیماں دا اک مطالبہ ہے۔ لما بڑا ہو گیا۔ فیر میں اک چھوٹی جیہی مثال دے کے میں چاہواں گا کہ اک لیگل اوپینین وکیل صاحب کولوں وی لئیے، پنجاب لوک لہر دے لوک نیں، ایہناں کولوں وی کجھ لیگل اوپینین اسیں ایہدے اتے کہ جیہڑا گورنمنٹ ولوں دو وکھو وکھ منائے جا رہے نیں، کہ قانونی حیثیت وی، اوہ ساڈے وکیل صاحب تہانوں دسن گے۔ لیکن میں تہانوں اک چھوٹی جیہی مثال ایہہ گل سمجھاؤن لئی دے دیاں، جے سمجھ آ۔ دادے دے ڈھولے مائیے گاندے نہیں کدی کسے نے اپنے پیو دادے دا ڈھولا مائی، کسے نے جگے دا گایا ہوئے گا، کسے نے رایا مسند کھرل دا گایا ہوئے گا، کسے نے دلے بھٹی دا گایا ہوئے گا۔ ٹھیک ہے، مزاحمت اور مزاحمت کرن والا ریبیلین، ایہہ ہمیشہ سپیریئر رہے نیں تہاڈے کلچرل جیہڑے سمبلز نیں اوہناں توں۔ ٹھیک ہے، اسیں کر رہے ہاں مزاحمت۔ ایتھوں دیاں لاہور دیاں تنظیماں کر رہیاں نیں ڈھول باجیاں نال نچن گاؤن، اوہناں دی پرائیورٹی ہے۔ ساڈی پرائیورٹی جیہڑی ہے، پہلی پرائیورٹی ایہہ ہے کہ ساڈی ماں دھرتی وڈھی جا رہی ہے، اوہدے خلاف سازش ہو رہی ہے، تے اسیں کیویں نچ سکدے ہاں؟ تہاڈی ماں وڈھی جا رہی ہووے، تسیں نچ سکدے ہو؟ نہیں، پنجاب کلچر ڈے they وچ ماں دھرتی کیویں وڈھی جا رہی ہے، ایہی سانوں سمجھ نہیں آ رہی۔ تے اسیں تہانوں واضح کر دتا ہے کہ جدوں سرکاری بیکنگ نال، سٹیٹ بیکنگ نال ایہہ ساریاں چیزاں ہو رہیاں نیں، تے فیر وڈھی جا رہی ہے نا۔ تہاڈا مطلب ایہہ ہے کہ جے حکومت کتے پنجاب کلچر ڈے نوں اون کر لوے، من لوے، تے اوہ ماں دھرتی دے خلاف ہو جائے گا؟ سندھ حکومت سندھ کلچر ڈے آفیشلی سندھ دے وچ منایا جاندا۔ اسیں تے دس دتا نا تہانوں کہ اگر ایہہ یکم وساکھ نوں ہووے تے ٹھیک ہے، اور ایہدے وچ کسے نیوز پیپر چ، پنجاب دے کسے ضلعے چ سرائیکی کلچر ڈے ناں دا اشتہار نہیں چھپنا چاہیدا سرکار ولوں، ریاست پاکستان ولوں۔ سرائیکی کلچر ڈے تے ڈفرنٹ چیز ہے۔ ایہہ ہن تہاڈا دو تن تنظیماں دا مطالبہ یعنی ایہہ ہے کہ یکم وساکھ ہووے، جبکہ اکثریتی پنجابی تنظیماں دا کہنا ہے کہ 14 مارچ ہووے۔ ایہدے وچ نہیں، اکثریتی نوں تاں اسیں مندے نہیں نا، اسیں تے مزاحمت کر رہے ہاں۔ تہانوں مثال وی دے دتی کہ مزاحمت کرن والیاں دا قد ہور ہوندا ہے، اوہناں دا مقام ہور ہوندا ہے، اور کلچرل ڈے مناؤن والیاں دے قد ہور ہوندے نیں۔ جناب، گزارش ایہہ ہے، صرف ایہہ ہے کہ پنجاب صوبہ جیہڑا ہے، ایہہ پہلے بڑی دفعہ ونڈ ہو چکی ہے۔ ہن ایہہ مزید تقسیم دی اہلیت نہیں، اس قابل نہیں ہے کہ ایہنوں مزید تقسیم کیتا جائے۔ دراصل سرائیکی کلچر ڈے منانا، پنجابی کلچر ڈے منانا، دو ڈفرنٹ۔ پنجابی کلچر ڈے the نام لے کے تے سرائیکی جیہڑا ہے نا، سرائیکی صوبے نوں بنان دی کوشش کرنا، سانوں ایہہ اگر ٹوٹل صوبے دے وچ پنجاب کلچر ڈے منایا جائے، صوبے نوں تقسیم کرن دی کوشش نہ کیتی جائے، فیر سانوں کوئی اعتراض نہیں۔ یعنی کل جیہڑا پنجاب کلچر ڈے منایا جا رہا ہے، کوئی اعتراض نہیں۔ نہیں، میں ایہہ، تسیں میری گل نوں مس انٹرپریٹ۔ گزارش ایہہ ہے کہ اک تحریک، موومنٹ جیہڑی ہے، اوہ 1960 توں شعوری طور تے شروع کیتی گئی ایوب دے دور توں۔ اودوں ملتانی نوں سرائیکی دا نام دتا گیا۔ سرائیکی کلچر علیحدہ توں اوہنوں مطلب ڈویلپ کیتا گیا، شعوری طور تے سٹیٹ نے پروان چڑھایا۔ سانوں صرف اعتراض اس گل تے ہے، اسیں جانبداری نال سمجھدے ہاں کہ سرائیکی اک ڈائلیکٹ ہے پنجابی دا، اوہ زبان نہیں۔ کلچر، ظاہر ہے کہ ساڈے کلچر وچ وی کوئی اینا ڈفرنس لمبا چوڑا نہیں۔ سو اس واسطے ہر اکائی نوں ایہہ آزادی حاصل ہونی چاہیدی ہے کہ اوہ ایز این اکائی اپنی کلچرل اوہدی ایکٹیویٹیز جیہڑیاں نیں اوہ ہون۔ ساڈا اعتراض ایہہ ہے کہ بلوچستان دے بلوچی کلچر نیں، سرائیکی سرائیکا، سندھ دے سندھی کلچر نیں، لیکن ایتھے پنجاب وچ واحد بدنصیب صوبہ ہے کہ جتھے پنجابی کلچر ڈے we ہوندا ہے، سرائیکی کلچر ڈے we ہوندا ہے اور جتھے بلوچی کلچر ڈے we ہوندا ہے۔ ہمیشہ ہزاراں سال دی تاریخ چک کے دیکھ لو، اوتھے اگر حکمراناں نے حملے کیتے نیں انڈیا تے، تے پنجاب تے کیتے۔ اور ایہو ہی اک صوبہ ہے جیہڑا کہ ہمیشہ ہر وڈی طاقت دی اور اج وی۔ لہٰذا ساڈی تے صرف مانگ اور بنتی اینی ہے کہ ساڈا جنا بچیا کچیا ہن ساڈے کول ہے، ایہہ ساڈے کول رہن دیو تے ساڈے کول ساڈی ماں دا حق نہ کھوو، ساڈی دھرتی ماں دے مزید ٹوٹے نہ کرو۔ اگر you N او کہندا ہے کہ جناب ماں بولی 5ویں تک تربیت دیو، ایتھے دے حکمران نہیں دیندے، ٹھیک ہے، کیا ساڈا بنیادی حق نہیں؟ گل ایہہ سر کہ ایتھے دے ساڈے پنجاب دے حکمران جیہڑے نیں، ایہہ ہمیشہ غلام ذہن دے لوک نیں۔ ایہناں نے سانوں ساڈا حق نہیں دینا۔ جیہڑا پوائنٹ ہے، یعنی کہ کل دے کلچر ڈے تے تہانوں اعتراض ہے، ڈیٹ تے اعتراض ہے یا سانوں اس گل تے اعتراض ہے، اگر ایہہ کلچر ڈے منایا جائے پورے پنجاب واسطے اور دھرتی ماں دے ٹوٹے نہ کرن دی سازش نہ کیتی جائے تے فیر ٹھیک ہے، لیکن سانوں اوہ آہندی کہ ایہہ تقسیم دی نیوں ہے۔ پنجابیاں ولوں کیتا گیا کہ 14 مارچ نوں کلچر ڈے منا لیو ساڈا۔ ہن بزدار دا کیویں اسیں کہواں گے کہ حکومت دا؟ سر، ساڈی گزارش ایہہ ہے کہ تسی کلچر ڈے مناؤ، پنجاب چ مناؤ، پنجاب لیول تے مناؤ، لیکن تسی اوہدے وچ نیلی اجرک اگر استعمال کردے ہو، تسی اوتھے کوئی تقسیم کر دیندے ہو، ایکسپٹ نہیں کرنا چاہندا۔ جیہڑی رقبے دے لحاظ نال جیہڑی تسی اک ونڈ خود کریئیٹ کر رہے ہو کہ تسی جنوبی پنجاب نوں وسائل نہیں دے رہے، تسی اوہناں نوں اوہناں the right نہیں دے رہے، اوہنوں ہن تسی ختم کرن دے لئی تسی نیلی اجرک دا استعمال کیتا، جیہدے وچ سندھ دی تہذیب دے جھلکارے نظر آؤندے نیں۔ تسی ملتان دے وچ نیلی اجرک استعمال کردے ہو، لیکن لاہور دے وچ تسی چٹے صافے دا استعمال کردے ہو، پگ دا استعمال کردے ہو۔ تسی ملتان والیاں نوں ایہہ کیوں نہیں کہندے بھئی تسی وی لاہور وانگوں، گوجرانوالے وانگوں، شیخوپورے وانگوں، ساہیوال وانگوں تسی سفید صافے دا استعمال کرو، سفید کرتے دا استعمال کرو، سفید چادر دا استعمال کرو۔ ایہہ ساڈے وڈکیاں دی تہذیب۔ سر، تسی سوشل میڈیا تے جدوں تھوڑا جیہا پھرولا پھرالی کرو گے، تہانوں اوتھے نیلی اجرک ملے گی۔ ایہہ نیلی اجرک جیہڑی ہے، ایہہ اصل چ ملتان نوں، جنوبی پنجاب نوں ایہہ دس رہی ہے کہ جی لاہور جیہڑا تخت ہے، ایہہ ساڈے نال جیہڑا ہے اوہ ظلم کر رہیا ہے۔ حالانکہ لاہور دا جیہڑا نظام ہے یا حکومت ہے، اوہ نیشنل میں صرف، کیونکہ زیادہ گلاں ہو گئیاں، صرف اک دو گلاں کراں گا۔ خاص طور تے جیہڑا تسی سوال چک رہے ہو کہ پنجابیاں دی اک چھڈ کے، 10 چھڈ کے، 1000 بندہ وی غلط نظریے دے نال سپورٹ کر رہیا تے اک اکلا بندہ وی مخالفت کر رہیا تے اوہ اکلا اوہناں سو تے بھاری ہے۔ تے ایہہ کسے دا سچے ہون دا جواز نہیں کہ اوہدے نال 100 بندہ ہے تے دوجے نال اک بندہ۔ سچا بندہ ہوندا ہے اپنے لاجک نال تے اپنے نظریے نال۔ ساڈا ساری گل دا مقصد ہے کہ تسی پچھے دیکھو لکھیا پنجاب کلچر ڈے، جدکہ جدوں بلوچستان چ منایا جاندا ہے، اوہنوں کہیا جاندا ہے بلوچ کلچر ڈے، سندھ چ منایا جاندا ہے، کہیا جاندا ہے سندھی کلچر ڈے۔ سندھ کلچر ڈے، آفیشل نام سندھ کلچر ڈے۔ جدوں پنجاب دے اندر ایہنوں پنجاب کلچر ڈے کر کے منایا جائے تے نال جنوبی پنجاب دے اندر، باقی صوبیاں دے اندر، صوبے دے باقی علاقیاں دے اندر اوہنوں کلچر نوں تقسیم کرن دی سازش وی کیتی جائے، تے ایہدا کی مطلب ہے؟ پنجاب کلچر ڈے the نام لے کے تسی ٹوٹے ٹوٹے کر دیو پنجاب دے۔ اسی کہیے کیونکہ پنجاب کلچر ڈے منایا جا رہیا ہے، ڈھول تے دمالاں وی پا لئیے، اسیں ایتھے پروگرام رکھ لئیے الحمرا اور اسیں ایتھے اوہی 100 جنے جیہڑے ہر واری سددے آں، ڈھول تے تاں کوئی وی بندے اکٹھے کر لیندا۔ جے تے اسیں صرف بندے اکٹھے کرنے نیں، ڈھول وجانے نیں، نچنا ٹپنا ہے، تے اوہدے لئی اوہ 99 تنظیماں نیں، 100 تنظیماں نیں، اوہ اوہناں نوں مبارک۔ اسیں بیشک اوہناں دے نال نہیں چل رہے، اوہ وی ساڈے پنجابی بھرا نیں، اسیں وی منا رہے ہاں۔ اسیں اوہناں نوں گائیڈ کرنا چاہ رہے ہاں کہ جناب، اوہناں دے ہی چلدے ہوئے اس پنجاب کلچر ڈے they اندر رہندے ہوئے اس سازش دا حصہ نہ بنو تے اپنی آواز اٹھاؤ۔ تے جس طرح شاہ صاحب نے کہیا کہ تسیں پنجاب کلچر ڈے مناؤ، اسیں سارے نال ہاں تہاڈے۔ نہ تے ایہہ مشورہ دتا ہے کہ اسیں چھریاں کہاڑیاں پھڑ کے اک دوسرے دے پچھے پچھے ہوئیے کہ اسیں مسلمان ہاں، اسیں سارے اک ہاں، پنجابی ہاں، اسیں سب اکٹھے ہاں۔ تے جو شاہ صاحب نے فرمایا، ایہدے چ کوئی شک شبہے والی گل نہیں۔ انشاءاللہ اگر کوئی بندہ ساڈی دھرتی ماں تے میلی اکھ نال ویکھے گا تے اسیں بے شمار لوک، اسیں جان اور جگر خون دین توں بالکل وی دریغ نہیں کراں گے۔ اسیں شاہ صاحب دے نال ہاں۔ شاہ صاحب جو کہہ رہے ہیں بالکل درست ہے اور ہر صورت اس چیز بالکل ٹھیک ہے۔ بہت شکریہ۔ صحافی برادری زندہ باد۔ ڈی جی خان، بہاولپور، دیپالپور تک۔